لگژری اشیاء تے سیلز ٹیکس بڑھانے دا فیصلہ۔ اسلام آباد: باہر توں درآمد ہون والی لگژری اشیاء تے سیلز ٹیکس 17% توں بڑھا کر 25% کیتا جا رہیا ہے، جس دا نوٹیفکیشن جلد جاری کر دتا جائے گا۔ تفصیلات دے مطابق منی بجٹ چ لگژری آئٹمز تے سیلز ٹیکس 17% توں بڑھا کر 25% کرنے دی منظوری طلب کر لئی گئی ہے۔ دستاویزات دے مطابق سینکڑوں لگژری آئٹمز تے سیلز ٹیکس دی شرح 25% کیتی جا رہی ہے۔ سیلز ٹیکس بڑھانے توں 4 ماہ دے وچ 15 ارب روپے دی آمدن متوقع ہے۔ مذکورہ لگژری آئٹمز چ 500 ڈالر دی مالیت توں زیادہ دی امپورٹڈ موبائل فون شامل نیں، جدکہ امپورٹڈ الیکٹرانکس آئٹمز تے وی سیلز ٹیکس 25% کیتا جا رہیا ہے۔ دستاویزات دے مطابق امپورٹڈ میک اپ دا سامان، پالتو جانوراں دے امپورٹڈ خوراک، imported branded shoes, branded purse, imported shampoo, صابن، lotion, shaving cream, shaving gel, imported sunglasses, perfumes, imported private اسلحہ، imported branded head phones, I paid تے سپیکر تے سیلز ٹیکس 25% کیتا جا رہیا ہے۔ مزید اشیاء چ imported travelling bag, suit case, luxury برتن، امپورٹڈ ٹائلز، سینیٹری دا سامان، امپورٹڈ فرنیچر تے لکڑی دے show piece, imported mineral water, energy drinks, imported juices, imported گاڑیاں، موسیقی دے امپورٹڈ آلات، امپورٹڈ بسکٹ، کیک تے بیکری آئٹم وی شامل نیں۔ Federal board of revenue, FBR دے ذرائع دا کہنا سی کہ سیلز ٹیکس چ اضافے دی نوٹیفکیشن جلد جاری کر دتا جائے گا۔